میں جناب دی خدمت اللہ دے قرآن دی سب تو چھوٹی سورت پڑھی ہے. لفظ تھوڑے معنی بہت وسیع ہے، مفہوم بہت عالی ہے. اے او سورت ہے جیڑی سورت بھیج کے اللہ نے فخر کیا. باپ اپنے بیٹے نو کوئی شے دے دینا آدھا وداؤندا ہے، فلانی شے میں نہ دتی ہے. باپ بیٹا مالدار ہوئے، لکھاں پتی ہوئے، کروڑاں تے ارباں پتی ہوئے، تے اس نو باپ کوئی شے دے دے جن دے کولوں اپنے کولوں کمی کوئی نہیں تے ود باپ دے دے تا او باپ بھی فخر کریں دے یار میں فلانی شے تینوں نہ دیتی ہے. ایک میں سادہ جی مثال دے کے میں گل سمجھاونا چاہنا. باپ دے دے بیٹا محتاج نہ ہوئے، مالدار ہوئے، کہیں شاید کمی نہ ہوئے، ہر شے ہوئے، باپ دے دے. باپ دے دل دی خواہش ہوندی ہے جو میں لوگاں دے وچ گل کراں، میں لوگاں نو دساں کہ میرا بیٹا لکھاں پتی ہے، ارباں پتی ہے، لیکن اس کے باوجود فلانی گاڑی، فلانی کوٹھی، فلان چیز میں بیٹے نو دیتی ہے. فخر نال آہدا ہے بیٹا فلانی شے میں نہ دیتی ہے. سمجھ آندی بھئی ہے تے جینے کولوں کوئی کمی نہ ہوئے اس نو دتی ونجے تے وقت دیون دا مزہ اور ہے. آ ذرا میں تے کو دساں دیون والا کون ہے، گنن والا کون ہے؟ گنن والی او ذات ہے جن دے وچ کمی اللہ رکھے نہیں تے اس دا جوڑ کوئی نہیں. کائنات دا مالک ہے، آسمان دا مالک ہو، زمین دا مالک ہو، بحر و بر دا مالک ہو، سمندر دا مالک ہو، ہوا تے فضا دا مالک ہو، فرشتیاں دا مالک ہو، عرش و کرسی دا مالک ہو، جنت تے جہنم دا مالک ہو. یہ ساری چیزاں ملکیت رکھن دے باوجود اللہ ہے انا اعطینا کل کوثر، میرا حبیب میں تینو کوثر عطا نہیں کیتا. عقل نال سوچ وہ کوثر کتنی عظیم ہے. دیوان والا فخر کر رہے ہیں جے کو دے رہے ہے وہ محتاج نہیں، ہر شے دا مالک ہے. ہر شے دے مالک نو او دے رہے ہے جیڑا کائنات دا خالق ہے. اے میرا حبیب ذرا غور تک کر، ہر شے دیون دے باوجود اس کے بعد میں تینوں کوثر عطا